جدوں یہ آیت نازل ہوئی تو پھر کیفیت کی بنی؟ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین بیان فرماندے نے جدوں یہ آیت نازل ہوئی تے لگاتار 40 دن نبی پاک نماز فجر تو پہلا اپنے حجرہ پاک تو نکل دے، حجرہ خاتون جنت دے آندے، دروازہ زہرا تے کھڑے ہو کے کملی والا فرماتا السلام علیکم یا اہل بیت نبوہ، اے نبی دے ٹبرے آلے ہو توڑے دے سلام ہوئے ورحمت اللہ، توڑے دے رحمتہ ہون رحمکم اللہ، اللہ توڑے دے اور کرم کرے السلام۔ نماز پڑھو، اتنا جملہ کہہ کے گالا جور مکاندے نہیں سر، اسی بوئے دے کھلو کے کملی والا اس آیت کی تلاوت کرتا انما یرید اللہ الہ 40 دن لگاتار نماز فجر تو پہلا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے فرمانا ہے 40 دن لگاتار کیا، 7 مہینے لگاتار حضور فجر دی نماز تو پہلے خاتون جنت دے بوئے کھلو کے نال سلام دے دے نال آیت پڑھ دے۔ تیسری روایت فرمایا 40 دن بھی نہیں، 7 مہینے بھی نہیں، 8 مہینے لگاتار حضور زہرا دے بوئے کھلو کے نا نال کہندے اوے نبی دی آل والے ہو تواڈے تے رحمتاں بھی ہون، نماز بھی پڑھو اتے پھر ترانہ پڑھ دے وَجُطَهِرَكُمْ تَطْهِيرًا۔